اللہ دا دیتا رزق کھان والے او اللہ دا دیتا رزق کھانے والے خیراتاں تے غیراں دا نالانے والے شکل تیری سونی بنائی تے اللہ جے تندرستی تینوں عطائی تے اللہ نعمتاں دے بے ہزاراں تے اللہ سنے تیریاں تے پکاراں تے اللہ کرے ہر قسم دی اللہ مہربانی پھر بھی او دے پلوں رو گردانی لڑی تیرے دنداں دی کنے پروتی کنے جڑے اکھاں چ انمول موتی کنے جڑے اکھاں چ انمول موتی متھا چن ورگا تے تلوار ابرو اے کس نے سوارے نے خمدار ابرو اللہ اللہ بنا سکدا کوئی اکھاں دند کنا اے مولا دیاں مہربانیاں چنا اے مولا دیاں مہربانیاں چنا ٹھنڈے دل کر غور تے دس مینو اے ہاتھ پیر کنے عطا کیتے تینو زباں بولنے لئی کنے دتی میاں پیا گلا کرنے ٹکے ٹکے دیاں قدرت والوں ایک اک ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیراں دی ڈھانی دنیا دے پیراں دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گر دا چیلا پھر زور لگاوے اکیلا اکیلا کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بنا بھی دوے گا او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا بنا من بنا پھر بھی قیمت لوے گا جنے تینو سب کچھ مفت وچ عطا آیا تو احسان او دے دا کی مل پایا اللہ اللہ پتا لگا سر تو لگ کے پیراں تک میرا پورا بدن بنان والا کون ہے اللہ